وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد المصطفى. سب کہو بھی سب کہو صلی اللہ علیہ وسلم. زور نال زور نال ذرا گد کے کہو صلی اللہ علیہ وسلم. الذی ما ضل وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القرى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاء بشير ونذير. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں. حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں. جمے ذہنوں کا زنگ اترا مجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا. حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں. حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں. جمے ذہنوں کا زنگ اترا مجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. کون
کہتا ہے حبیب خدا نہ کہو، کون کہتا ہے سردار انبیاء نہ کہو، یہی فلسفہ ہے قل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلی ہمارے محمد صلی اللہ علیہ وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تمہارے محسن پیغمبر امام اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. میرے عزیز بھائیوں، ساتھیوں، بزرگوں اور میری قابل صد احترام ماؤں، معززات، بہنوں، دعا ہے اللہ اپنی رضا رحمت نال اللہ دے دین دی خاطر اور پیارے محبوب پیغمبر دے پیار دی خاطر، قرآن و حدیث دی تبلیغ دی خاطر اس ادنا جے طالب علم دا ایتھے حاضر ہونا، تہاڈا دوستاں دا قرآن و حدیث نو سننے والیاں دا پیار محبت نال ایتھے تشریف لے آنا اللہ سونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. میرے بزرگ سامنے تشریف فرما سید منور حسین شاہ صاحب جنہ دی زیر سرپرستی یہ پروگرام ہو رہے ہیں، اور اسی طرح محترم بھائی جنہ دی زیر نگرانی یہ پروگرام ہے منیر حسین شاہ صاحب، انہ دی محبت اور انہ دا پیار اللہ تبارک و تعالی نے کوئی انج دی مٹھاس انج دی دل اندر طرف پیدا فرمائی کہ اللہ نے دین نال ایسی محبت پیدا فرمائی. اور میں رکا لکھن والے ساتھی دا جواب دو جملے اندر دے کے ڈرا اگے کہ صرف اور صرف قاری محمد یعقوب دے کولوں اللہ دا قرآن اور نبی دا فرمان سنن دا صرف اور صرف اہل حدیثاں دا ہی حق نہیں، بلکہ پورے ملک اندر بیرون ملک مسلمان تے مسلمان رہ قرآن و حدیث دی بات سکھ بھی سن سکتے نے، قاری یعقوب دی زبانی ہندو بھی سن سکتے نے، اے تعلیم قرآن و حدیث دی عیسائیاں نو بھی سنائی جا سکتی ہے. اور اے دے اندر اے دین دا پرچار ہے، اے دے اندر کسے متعصب دی کوئی کہے جی میری بدنامی یا اے دے اندر بدنامی اندر برن نال اور اللہ دے دین نو چھپان نال متعصب ہون نال دین تو دور رہن نال مفتی ٹھیکے داری دین دی چکر نال اے سگو بدنامی ہے دین دا، پرچار کرن نال نیک نامی ہے اے دین دی بدنامی دے. میرے بھائیو، ساتھیو، بزرگو، جدو میری زبان وچو اللہ دے پیارے محبوب پیغمبر دا، آمنہ دے لال دا، عرب دے در یتیم دا، شیما دے ویر دا، جگان دے پیر دا، بدر منیر دا،
نام نامی اور اسم گرامی آوے تے پورے مجمع وچوں درود دی جھل پہ جانی چاہیے. پیارے نبی دا نام آئے گا درود کیویں پڑھو گے؟ سارے دی بولے بار او دور تک ماشاءاللہ تھوڑی جی یعنی مدت اندر تھوڑے جے وقت اندر الحمدللہ دور تک تا حد نگاہ الحمدللہ دوستاں دا جمگٹا نظر آندا ہے. لیکن جتنے زیادہ تعداد اندر ایتھے اللہ دے نبی نال محبت کرن والے موجود ہو اتنی آواز بھی تہاڈی میرے تک پہنچی. میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد کتنی نیک نامی ہے نا, اے نیک نامی اللہ دے فضل نال ایک واری درود پڑھو تے دس نیکیاں مل جان, کیونکہ نیک نامی ہے نا, دس گناہ معاف ہو جان اور دس درجے بلند ہو جان, اللہ دیا دس رحمتاں نازل ہو جان. درود ایک واری پڑھو. حدیث پڑھیے تے بات دی وضاحت کر کے اگے توڑیے. فرمایا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے من صلی علیہ واحدۃ فصلی اللہ علیہ عشرا, جیڑا بندہ میرے تے ایک واری درود پڑھدا ہے اللہ دے تے دس رحمتاں دا نزول فرما دیندا ہے. ومن صلی علیہ عشرا فصلی اللہ علیہ مئات, حضرت فرمایا جیڑا بندہ میرے تے دس مرتبہ درود پڑھدا ہے اللہ دے تے سو رحمتاں دا نزول فرما دیندا ہے. ایک بار پھر کہہ دیو سبحان اللہ, ایمان تازہ ہوئے. اور نعت فرمایا پیارے نبی نے ومن صلی علیہ مئات, جیڑا بندہ 24 گھنٹے اندر ایک دن رات اندر میرے تے سو مرتبہ درود پورا کر دین لے. فرمایا کاتب اللہ بین علیہ برات من النار, اللہ قیامت والے دن اپنی قدرت دے کاملہ نال اے دی پشانی تے لکھ دے گا اے او بندہ ہے جیڑا درود دی برکت نال جہنم تو آزاد کر دیتا گیا ہے. واسکانہ اللہ یوم القیامت مع الشہداء, اور قیامت والے دن اللہ انہوں شہیدان دی صاف اندر کھڑیا فرما دے گا. اس کر کے میں عرض کرنا چاہنا اللہ دے نبی دا نام آوے درود پڑھیا کرو. درود پڑھنے والا بندہ پیارے نبی دے درود پڑھتا رہے یہ جو اللہ کو اپنی حاجات منگن والا بندہ حاجات اللہ دی حضور پیش کرتا رہے. فرمایا جو اللہ نے درود دی برکت نال درود پڑھنے والے نو عطا فرمانا ہے وہ منگن والا منگ نہیں سکتا. تو جو فرمانا دلائل خرات والے مصنف لکھ دینے نا دور دراز میں جنگلی علاقے اندر نکل گیا پانی تلاش کرنا چاہنا وضو دی ضرورت ہے پانی لبدیاں ایک کنواں نظر آیا یہ دے اندر پانی موجود ہے مگر پانی نکالنے واسطے ڈول رسی موجود نہیں. پریشانی دے عالم اندر کھڑے ہوئے ایک چھوٹی جلی بچی معصوم جیاں قدمان آل دوڑ دی ہوئی آئی آ کے پوچھ دیئے بابا پریشان کیوں کھڑے ہوئے ہو؟ کہن دیئے اس کر کے اگوار زالا دیئے بابا پریشان کیوں کھڑے ہوئے ہو؟ بابا کہن دائے کہ بیٹی پانی چاہی دائے پانی موجود ہے مگر نکالنے واسطے کوئی ڈول یا رسی موجود نہیں. اس بچی نے اپنا لاب کٹ کے خوہ اندر پا چھوڑیا جھٹکا مار کے پانی کنارے تے آ جاندا ہے. اس ویلے پوچھتے نے بیٹی وہ کیڑا عمل کرنی جو اللہ نے تیرے لعاب اندر ایڈیاں تصیراں بھر چھڑیاں نے؟ کہندی ہے بابا میں اور تے کوئی عمل نہیں کردی صبح و شام محمد تے درود پڑھدی رہنی ہاں. درود درود پڑھیا کرو. اے ویکھو حضرت حسان سارے کو رضی اللہ تعالی انہاں نے پیارے پیارے مٹھڑے مٹھڑے بول بولے. ایتھوں میں کیا تھی نا ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دا ذکر یا اللہ دے رسول دا ذکر قرآن اندر یا رحمان دا ذکر یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر. میرے ویو دو ہی
بات ہون گیا یا قرآن دا ترجمہ یا حدیث دا ترجمہ یا پھر میں عرض کر رہا اپنے کولوں ایک بات بھی نہیں یا پھر صحابی دے میٹھے میٹھے بولاں دا ترجمہ اپنی زبان اندر ترجمہ کر سکتے ہو پاوے شیراں وچ کر لو پاوے نثر وچ کر لو گلاں گلاں وچ حضرت حسان پیارے نبی دی عدالت اندر عرض لاندے رہنا کہندے نے وا احسن منکا لم تر قط عینو واجمل منکا لم تلد النساء محبوبہ تہاڈے جا سونا ایڈا حسین و جمیل ایہو جے سونے جمال والا ایہو جے سونے کمال والا اج تائیں کسے اکھ نے ویکھیا ہی نہیں ایہو جا سونا کوئی اکھ ویکھ وی کیویں سکدی ہے کسے ماں نے جڑیا ہی نہیں ਉਹਤੇ ਇੰਜ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਦੇ ਸ਼ੇਰ ਮੇਰੇ ਹਾਜੀ ਜਾਨ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਉਹ ਸ਼ੇਰ ਨਾ ਹੋਣਗੇ ਅੱਜ ਤੁਹਾਡਾ ਬਾਤ ਅਧੂਰਾ ਰਹੇਗਾ ਉਹ ਜ਼ਰੂਰ ਇਬਤਦਾ ਅੰਦਰ ਹੋਣ ਇਹ ਵੇਖਣਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਬੇਜਾਂ ਤੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਤੇ ਸਲਾਮ ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਕਹੋ ਇੱਕ ਵਾਰੀ ਕੱਢ ਕੇ ਕਹੋ ਜਰਾ ਜ਼ੋਰ ਸੇ ਬੋਲੋ ਫਿਰ ਬੋਲੋ ਦੁਬਾਰਾ ਜ਼ੋਰ ਸੇ ਫਿਰ ਬੋਲੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਇਸ ਨੇਕੀ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਕੇ ਜੰਨਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵੇ ਭਾਈਓ ਅੱਲਾਹ ਨੇ ਬਹਾਨਾ ਹੀ ਬਣਾਉਣਾ ਹੈ ਬੰਦੇ ਦੀ ਨੇਕੀ ਕਬੂਲ ਕਰਨ ਦਾ ਇਹ ਵੇਖ ਉਹਦਾ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨੇ ਬਹਾਨਾ ਬਣਾ ਦੇਣਾ ਹੈ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਸਵਰ ਜਾਣਾ ਹੈ ਇਸ ਕਰਕੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਬੇਜਾਂ ਤੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਤੇ ਸਲਾਮ ਸੋਹਣਿਆ ਆਇਆ ਬਣ ਕੇ ਤੂੰ ਰੱਬ ਦਾ ਇਨਾਮ ਸੋਹਣਿਆ ਬੇਜਾਂ ਤੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਤੇ ਸਲਾਮ ਸੋਹਣਿਆ ਇਧਰ ਵੇਖ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜਾ ਤੇ ਇਮਾਨ ਤਾਲਾ ਹੋ ਜਾਏ ਫਰਮਾਇਆ ਇਨਲਾਹ ਵਮਲਾਇਕਤਹੁ ਯੁਸੱਲੂਨਾ ਅਲਨ ਨਬੀ ਯਾ ਅਯੁਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ صلوا عليه وسلموا تسليما ایمان والے ہو اللہ تے اللہ دے رسول وی نبی تے درود بھیجدے نے او ذات سن دیا چلا جانا اللہ دی مہربانی نال قران و حدیث دے دلائل نال علمی نوعیت دی بات ہوئے گی توجہ فرما دیا جانا کہ اللہ دا درود اللہ اپنے نبی تے رحمتاں گھلدا اے فرشتیاں دا درود فرشتے نبی دے درجات دی بلندی دی دعا کردے نے ایمان والیاں دا درود اللہ فرماندا اے ایمان والو درود اور سلام بھیجیا کرو سلام صلی اللہ علیہ وسلم اے دے اندر درود بھی موجود اے دے اندر سلام بھی موجود ہے نا اللہ کریم دا قرآن بولیا فرمایا یا ایوہ الذین آمنو صلو علیہ وسلم تسلیما ایمان والے ہو جدو پیارے نبی دا نام آئے حضرت درود اور سلام دے دیا کرو مختصر درود و سلام صلی اللہ علیہ وسلم افضل ترین درود درود ابراہیمی جے میرے ویر ان توجہ فرما لینا حضرت حسان کہہ رہے نا کہ حسن تیرے دی سونے مثال کوئی نہ حسن تیرے دی سونیا مثال کوئی نا وچ دنیا دے تیرے جیا لال کوئی نا شہد لال ود تیرا نام سونیا بھیجا تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا بھیجا تیرے تے درود تے سلام سونیا اگلی گل سن لا پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی پیارے پیغمبر صحابہ کرام اللہ تشریف فرما ہوندے نے نا حضرت دا بیٹھنا پھلاں تے بغیچیاں دی بہار او دا کی مقابلہ کر سکدی اے پھر کیوں نہ زلائیے پتیاں گلاب گھٹ تیرے رخسار دی تیری تشریف ود پھلاں دی بہار تھی جگ وچوں خیر الانام سونیا
بھیجا تیرے تے درود تے سلام سونیا او دعا تیرا لیل زلفاں سواندیاں جگ وچ سونا امی عائشہ فرماندیاں سونیا دا بنیو امام سونیا اے سمجھے نہیں سمجھے ویسے تے اللہ نے حضرت یوسف اور یعقوب نو ہی سونا بنایا صالح تے ہود وی اللہ نے سونے بنائے سلیمان اور داؤد نو وی اللہ نے سونا بنایا ہر نبی اللہ دا سونا نبی ہویا کردے پھر کیوں نہ جد واری آ جائے آمنا دے لال دی عرب دے درے یتیم دی شیما دے ویر جگا دے پیر اے جا تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا اتھے اللہ دا قرآن بول پیا اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ کریم نے مومنات انعام فرمایا سونے محمد رسول اللہ نو ساڈا راہبر تے رہنما بنا چھڑیا ساڈا سونا پیر و مرشد بنا چھڑیا پھر کیوں نہ دا لگا سونیا دا بنیو امام سونیا بھیجا تیرے تے درود تے سلام سونیا جگ نالو اچا مقام میں سنایا جائے ایتھے پیارے پاک نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک ویری صحابہ دے نال جا رہے نے آپ بانسری دی آواز آئی بانسری دی اور آپ صلی اللہ علیہ وسلم نے کنا چ انگلیاں دے لیاں اور اگے جا کے پوچھا کیا آواز آ رہی ہے یا نہیں جی آ رہی ہے پھر اگے جا کے پوچھا آواز جانا بند ہو گئی اودو پیارے نبی نے کنا چ انگلیاں کڈیاں اور میرے پاک نبی دا نام اپنے سرنگیاں تے دوتیاں بادیاں تے اور میرے پاک نبی دا نام یوزر سے اے لڑا سونے محمد کی گستاخی دے اللہ دا قرآن اور پیارے آقا جناب محمد دا فرمان اس طریقے نال پڑھیا پڑھایا جائے اس طریقے نال سنیا سنایا جائے جس طرح اللہ دے رسول سنا دے رہے اور صحابہ سن دے رہے نعرہ تکبیر یعنی مصطفیٰ زندہ باد نعرہ نہیں نعرہ میری تقریر پوری تقریر جو نعرے کی ضرورت ہی نہیں اللہ کی مہربانی نال میں نعرے والے والا مولوی نہیں میں تے گل کرنی ہے اللہ دے قرآن دی کیوں جی ذکر خدا یا ذکر مصطفیٰ ہے اے دو تے باتاں نے اور اصلاحی تقریر کرنا میں نو ہاں ہوں دی لوڑ نہیں نعرے والے دی صرف میں چاہنا کہ جتے سبحان اللہ دی ضرورت ہوئے سبحان اللہ پڑھ دیو جتے درود پاک دی ضرورت ہوئے پیارے نبی تے درود پڑھ دیو اللہ دے ولی دا نام آوے محبت نال رحمت اللہ علیہ کہہ دیو تواڈے درجے بلند ہون گے اللہ تبارک و تعالی آسماناں تے خوش ہوئے گا صرف اتنی بات نو جی میں کر رہا نا ادھر ویکھیا جی کہ جگ نال اونچا دے مقام ساڈے پیر دا سونا اخلاق جاوے سیلیاں چیر دا میٹھے شربت جو بت تیرا جام سونیا بھیجا تیرے تے درود تے سلام سونیا جگا دیا پیرا جتے پیر جا ٹکانا ہے برکتاں اور ذات رحمتاں وسانا ہے بھاوے حلیمہ دی ککھاں دی کھلی اللہ چلے جاؤ اتے بھی اللہ دیا رحمتاں وس پین امے ماپا دے خیمے وچ گزر جاؤ اللہ دیا رحمتاں وس پین حضور جتو جتو لنگ دے گئے رنگ لنگ لنگ دے گئے اسے کر کے دردہ لگ رہی ہیں اللہ دا قرآن گوائیاں دن لائے فرمایا اے رحمتہ کے دعا دیا فبیمہ رحمت من اللہ رحمتہ کدھر آدیا نے بول ذرا اللہ دی طرف من اللہ اللہ دی طرف آدیا نے اسے کر کے تیارداں لگ رہی ہیں حضرت جتو جتو لنگ دے جان رنگ لنگ دے جان سبحان اللہ یار پیر تے ہویا نا اے ہو جے پیر تے جدیاں نگاہاں جم جان او دیاں نگاہاں ایدر ادھر ٹک دیاں تے جم دیاں چودھری عبدالرب صاحب اے ہو جتھے اے ہو جے سونے پیر برکتاں تے رحمتاں والے ہون تے ہور کسے وال دیکھن تے دل کردا نان ساتھی اے ہو جے سونے پیر و مرشد نو چھڑ کے ہور کدھرے نظرہ جمائیاں جان ایدر ویکھنا ایسے کر کے درزا لگ رہی ہیں نا کہ جگان تیرا پیرا جتھے پیر جا
سنائی برکتا ہر جاتے رنگ دا سنائی آلا تیرا شان سونیا رب نالو نہیں جگ نالو آلا تیرا شان سونیا اے جان تیرے تے درود تے سلام سونیا آخری مصرے اندر میاں مکیاں جے جا پھر تے ہانڈی وچ لب جے تو پا دے وے سوا تیر دانیا لو ہاتھ جے تو لا دے وے جا پھر تے ہانڈی وچ لب جے تو پا دے وے سوا سر دایا لو ہاتھ جے تو لا دے وے کئی فوجیاں لکھنا ہوے آپ سونیا تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا میں اللہ دا قرآن پڑھے اللہ فرمایا یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترة من الرسل ان تقولوا ما جانا من بشیر ولا نذیر فقد جاءكم بشير ونذير کل نو اج نہ آکھنا کہ ساڈے کول کوئی بشیر نہیں آیا ساڈے کول کوئی نذیر نہیں آیا خوشخبریاں دین والا جہنم دی اگ تو ڈرانے والا اج نہ کیا دے کل نو اللہ فرمایا فقد جا فقد جاءکم بشیر ونذیر آگیا جی تواڈے کول بشیر اور نذیر آ گیا جی نا ادھر ویکھنا میرے ویر ذکر خدا ہے ذکر مصطفیٰ ہے نا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ولادت دے ذکر ہون گے حضور دی سیرت دے ذکر ہون گے میرے پاک نبی دے سونے سونے پیارے پیارے بولاں دے ذکر حضور دے مخڑے دے ذکر میرے نبی دے جمال دے ذکر بھائی ذکر مصطفیٰ اندر صورت بھی آ گئی سیرت بھی آ گئی ذکر خدا ادھر ویکھنا اللہ دا ذکر کرنے والیاں ساریاں مخلوقاں اپنے اللہ دا ذکر کر دیاں ایک دن چھوٹی جی اللہ دی مخلوق جنوں اسی لوگ کیڑی بولنے آ اے چیونٹی اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام کول دیر دا چھوٹا جا ٹکڑا لے کے بورا لے کے حاضر ہوئی کبھی اللہ دے نبی میں تواڈے واسطے تحفہ لے کے آئی ہاں اللہ دے نبی مسکرا پئے کہنے کیڑی اے کیڑا تحفہ جڑا تو چکی فرمی کیڑی کہندی اللہ دے نبی خوشاں جو اللہ دیاں عبادتاں کردے رہ جاندے ہو اودیاں ریاضتاں کردے رہ جاندے ہو کیا اللہ دی عبادت دا حق موڑ سکدے ہو اللہ دے نبی کہندے نہیں نہیں اسی اپنے پیار اور محبت دا اظہار کرنے آ کیڑی کہندی اللہ دے نبی پھر میرے وی پیار دی لج رکھ لو میرا وی توبہ قبول فرما لو پیار دیا لجا رکھی دیا نے مگر قرآن و حدیث دے دارو کار اندر رہندیا ہویا کیوں جی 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 کیوں کہتا ایویں اے ویکھو نا توجہ فرمانا کہندی اے میرے وی پیار دی لج رکھ لو میرا توبہ قبول فرما لو اللہ دے نبی فرمایا توبہ قبول ہے مگر میں اپنے حضروں کبھی کسے نو خالی نہیں جان دینا کچھ نہ کچھ دے کر کے گلن دا دیاں کیڑی کہندی اللہ دے نبی مینوں کی دے سکدے ہو فرمایا مانگ میں تینوں دیواں کیڑی کہندی اچھا میں منگنی ہاں تے دیو کیڑی بولی کہندی ضد کی ضد کی ضد پی عمری میرے رزق تے چار دانے بتا دیو میری زندگی تے تاگے رلویا فرما دیو اللہ دے نبی کہندے کیڑی میں تے اپنا رزق وتا لینے دی طاقت نہیں رکھدا اپنی زندگی تے تاگے نمیا کر لینے دی طاقت نہیں رکھدا میں تیرا رزق کیویں ودا سکنا تیری زندگی اندر اضافہ کیویں فرما سکنا اللہ دے نبیوں کیڑی کہندی اللہ دے پیارے نبی جی ایوہی گل تے میں تانوں دوبارہ یاد دلانا چاہندی سا ایوہی تے گل میں کہندی نظرانیا اطلب کل الخوائج من عند اللہ ساریاں لوڑا
اپنے اللہ دے حضور کیوں نہ پیش کریے؟ سب کچھ دینا ہے تے کون دیندا ہے؟ عرش والا خدا دیندا ہے۔ اے رب دا ذکر یاد کر لو۔ ہن اللہ دے نبی وی فوراً اونوں پے نہیں جاندے، اونوں جھڑکا نہیں مار دے، اونوں ڈانٹ ڈپٹ نہیں پلاندے، بلکہ اللہ دے نبی شکریہ ادا کردے ہویا کہندے نے کیڑی میرے ذہن اندر بات ہی نہیں آئی، میں آکھا کوئی روٹی منگے گی، کوئی پانی منگے گی، کوئی فروٹ منگ لے گی، کوئی دنیا دی چیز منگ لے گی، جیڑی اللہ نے مینوں دتی ہوئی ہے میں تحفہ تم دے دیاں گا۔ مینوں پتہ ہی نہیں سی وہ کچھ منگے گی جدا میں مالک نہیں ہاں۔ اللہ دے نبی وی کہندے نے بے شک یہ وہی عقیدہ میں رکھنا، اتلو بھی کل الحوائج من عند اللہ، حضرت زکریہ منگن اپنے رب کولو، حضرت زکریہ منگنا اپنے رب کولو، چھوٹی جی مریم وہ منگے تے اپنے رب کولو۔ اللہ نے تے اللہ سنے پھل دے دیتے، حضرت زکریہ پوچھتے سن والا یا مریم اللہ کی حالا، یہ مریم کہڑے پاسو آئے؟ مریم کوتلی جی زبان بولیاں سن، کہنی پالت حضرت زکریہ منگن اپنے رب کولو، حضرت یونس منگن اپنے رب کولو، چھوٹی مریم منگن اپنے رب کولو، سونے رسول اللہ منگن اپنے رب کولو، میرے بزرگ بابا جی خوشی محمد رحمت اللہ علیہ منگن اپنے رب کولو منگن۔ کیوں بھی کہدے کولو؟ سبق یاد کر لو، سبق ہر بندہ ہر انسان کہدا محتاج ہے؟ اللہ دا محتاج ہے۔ حضرت مریم کہندیاں سن، فرمایا مریم حضرت جی سانو حیران جے، فرمایا مریم حضرت جی سانو حیران جے، اے میوا گلایا میرے رب رحمان جے، اے میوا گلایا میرے رب رحمان جے، جڑا جنوں چاہے رزق عطا دے بغیر حساب جی۔ اللہ تبارک و تعالی او مسبب العذاب با دینا، ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ کیا جی کون دیندا بول ذرا؟ ہن ذکر خدا مینو تہانوں نہیں کون دیندا ہے؟ کہدے کولو منگنا ہے؟ لو جی مکتی مقام آباد سے بڑے لمبے نے لمبے ذکر چھیڑ لے، پھر اللہ کولو نت منگت آئی سوئی دے داگے تائی، غیرہ تو نا منگ کدائی مولا لازی نائی۔ اکبر اللہ، میرے ویر ذکر خدا و ذکر مصطفیٰ، میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد، زور نال بولو، میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد، ماشاءاللہ ماشاءاللہ، صلی اللہ علیہ وسلم، نو ربیع الاول سوموار والا دن صبح صبح دس تو آنا جمندر، میرے نبی جناب آمنا دی گودی اندر، پیارے نبی نے اکھاں کھولیاں، سوموار والا دن، کیوں جی پیر والا دن، ربیع الاول دا اے ہوئی ربیع دا، میرے پیارے نبی صبح صبح دا سوانا جمندر، میرے نبی جناب آمنہ دی گودی اندر، سویرے سویر ایک یہودی گلیاں اندر چکر لگاندا پھردا ہے، کہندا دسو اج قریشیاں دے ہاں کوئی بچہ پیدا ہویا ہے کہ نہیں؟ دسیا گیا عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا، دوڑیا دوڑیا گیا جا کے کہندا سردار جی مینوں پتہ لگیا ہے تہاڈے گھر اللہ پوتا دتا ہے نا، مینوں وکھاؤ۔ ہن سردار اپنے ہاتھاں تے جھکے سونے محمد صلی اللہ علیہ وسلم نو لے آئے، سامنے کیتا ہے، یہودی تے ویکھن لگ گیا ہے، ایدیاں نظراں جم جانیاں، ویسا ہی رہ جاندا ہے، ویسا ہی رہ جاندا ہے، پوچھدا ہے سردار جی ایدا نام کی رکھو گے؟ سردار کہندا ہے انج لگدا ہے ایدے چہرے بنے ویکھیا جو ایدا نام
محمد ہونا چاہیے صلی اللہ علیہ وسلم. محمد کا معنی کیے سارے جگ نالوں جی بہتی تعریف کی جائے نا ان کی کہندے نے وہ کون ہے صرف ایکو ہی آمنا دلال سارے جگ نالوں جی بہتی تعریف کی جائے ان محمد بولتے ہیں اور جیڑا سارے جگ نالوں اپنے رب دی زیادہ تعریف کرنے والا ہوئے انہوں احمد بول دے. یہ کہندا ہے اور کوئی نام نہیں رکھو گے. کہندے نے یہو جے چہرے نو ویکھیا اور کوئی نام پھبدا تے جھڑدا ڈکدا ڈکدا تے جڑدا ہی نہیں. یہو جے چہرے نو نام صرف جڑدا ڈکدا ہے تے سونا محمد ڈکدا. کہندا ٹھیک ہے دا مطلب ایدا نام تسی محمد رکھے صلی اللہ علیہ وسلم جہدے بارے اندر کیوں نہ طالب علم عرض آوے کہ نام محمد لوکوں کے ڈا پیارا کہ جد کوئی نام علاوے ایک لب دوجے لب دے تائیں او گھٹ گھٹ جپیاں پاوے جے نہیں اتبار محمد آکھے تے ازماوے صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے. میرے پیارے پاک نبی دے بارے اندر اے یہودی پوچھ رہے ہے اس بچے دے نام دا پتہ لگ گیا اے دی والدہ زندہ یا فوت ہو گئی ہے زندہ دسیاں گئیاں والد دے بارے اندر جی وہ فوت ہو چکے نے نا والد دا نام پوچھیا گیا جناب عبداللہ دسیا گیا والدہ دا نام پوچھیا گیا جناب آمنہ دسیا گیا ہے نا اور جناب نال نال سنیا جے توجہ نال اتنی گلاں سنیاں اے یہودی نے دی چیخ نکل گئی اپنے یہودیاں نو مخاطب کر کے کہنا ہے یا ویل بنی اسرائیل او یہودیو ویل ہوئے تواڈے تے خاطر خراب دل نبوت تواڈے چ نکل گئی قریشی نمبر لے گئے قریشی نمبر. بس جی بس ساتھی تشریف رکھو بھی اللہ تعالی ذوق نو قبول فرمائے. میں دین سنان آیا اے ویلا دی وصولی واسطے میں نہیں آیا تہاڈا پیار ہے تہانوں عادت پئی ہوئی وکری گل اے تسی اپنی جگہ تے تشریف رکھو. اے وی جڑا سودو ہے اے وی مدرسے دا بھائی اے دے چ ٹکا پایا اے ساری ساڈا تے برکہ توجہ نال تشریف رکھو جنہاں نوں دل کرے جنہاں دا اور اے مدرسہ دور ری ہاں جی ا ڈی ٹیپ دے آخر تے فاروق ٹاؤن مرکز جامعہ اسلامیہ اللہ دے دین نال اے قران و حدیث دے پڑھن والے بچے انہاں نال تعاون ہو سکدا ہے اور جناب جدو دل کرے دین نا دین دے کما اندر تعاون فرمایا کرو. لیکن اس مجمے اندر صرف میری بات سنو گے اللہ نے بہت نوازیا کسی چیز دی کمی نہیں چھڈی. اجی اے اللہ تانوں مبارک کرے ہور زیادہ اللہ تہاڈے کاروبار اچ برکت نازل فرمائے. بس صرف تشریف رکھو مینوں تہاڈا ویسے ذوق کے مسلمہ ہے میں من لیا اس بات نو تہاڈی محبت تے پیار ہے اور دین تے جناب سونے پاک نبی دی شریعت نال محبت ہے. سونے نبی دا نام آئے گا درود دی گونج آئے گی اور قرآن پڑھا جائے گا اللہ دی حمد سبحان اللہ دی آواز نال بلند ہو جاؤ. جناب عرض کر رہا نا اے یہودی کہندا ایک دن یہ ہو جائے گا اس بچے دی آتماں دے فریرے زمین آسمان پار لہرا دیتے جان گے نا. میں کہنا زمین آسمان ہی پار نہیں اللہ تبارک و تعالی نے ستاں زمین پار ستاں آسمان پار مشرق و مغرب دے کنارے تک شمال و جنوب تک میرے محمدیاں شانہ دے فریرے بلند کر چھڈے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک پیارے محمد مصطفیٰ ہے. یہ ہے جی ذکر خدا و ذکر مصطفیٰ اللہ اکبر. اے دیکھنا اللہ نے پیارے نبی نو بھی معراج کروایا حضرت یونس نو بھی معراج کروایا مچھلی دے پیٹ اندر حضرت موسیٰ معراج ہوے کوہ طور اتے حضرت یوسف نو معراج ہوے کنعان دے خو اندر ہوے نبی سونے نو اللہ معراج کراوے ستاں آسماناں پار ہندا سدرہ دل منتارا ہندا جنت الماوا اللہ سدرہ دل منتارا تک لے جائے کتوں تک اللہ میرے نبی نو لے گیا ستے زمینا میرے نبی دے جوڑیاں دے تھلے آسمان ستے میرے نبی دے جوڑیاں دے تھلے پیارے موسا
موسیٰ دی واری آوے اللہ فرمائے فخلا نہ لے سونیا جوڑے اتار کے آؤ واریان میرے آپ تواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں اللہ فرماوے سونیا سنے جوڑے آ جا اللہ دسنا چاہندا سی ویسے تے سارے نبیاں نو فاصلے دے اعتبار نال اللہ اکو دیا اللہ فرمایا نانو قرابو الیہ من حبل الورید اسی شاہ رگ نالوں وی نیڑے آ لیکن ادا کی مطلب اللہ نے فرمایا میں دسنا چاہنا ستے زمیناں ستے آسمان 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محمد سارے تو اتے میں رب کولوں تھلے باقی سارے کولوں اتے تے اللہ کولوں اے میرے نبی دا ذکر سنیا توجہ نال ذرا سندیا جانا میرے ویر میں عرض کر رہا تھا میرے پیارے نبی جناب آمنا دی گودی اندر جناب آمنا فرما دیا نے میری گودی چو ایک نور نکلیا ہے اے نور نبوت ہے نا جے دے بارے اندر قرآن بولیا وضحا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى اتنا دیا گا سونے تو راضی ہو جائے گا وہ سورج دی کیفیت جنوں اسی لوگ چاشت دا وقت بول لیا نا سورج دی پیلی تو جب ختم ہو جاندی ہے یہ دے بعد سورج دی توپ تے روشنی بات بھی جاندی ہے تے کٹن دا نا نہیں لیندی اللہ نے او سورج دے وقت نال پیارے نبی دی نبوت رسالت نو تشبیہ فرمائی سوڑیا ساری دنیا الٹی لٹک جائے اے تہاڈی رسالت والی روشنی ہے نا ہن بات بھی جائے گی پھیل بھی جائے گی تناک مل جائے کوئی اینو گھٹانا چاہے تے گھٹا سکدا وضحا وضحا واللیل اذا سجا کتے اللہ فرمائے وتیر والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم اللہ تیرے قرآن کو قربان چاہیے ایڈیاں مٹھاسا اپنی پیاری کلام اندر رکھ چڑیاں نے الغرض عرب لوگ اندر یہ رواج ہویا کرتا سی کہ بچیاں نو دیاتی ماحول اندر دودھ پلان واسطے پرورش واسطے کر دیندے دائیاں آندیاں آ کے لے کے ٹر جاندیاں سن ہن دائیاں آ رہی نے سونے پاک نبی دنیا تے تشریف لے آئے حضور دی ولادت کا سعادت ہو چکی ہے اور سونے نبی دی ولادت دا مقصد دے کہ جڑے آپس اندر ایک دوسرے دیا جاناں دے بیری سن وہ ایک دوسرے تے جاناں دین والے بن گئے سونے نبی نے ایسا اخلاق دا درس دتا ایسا مٹھاس دا درس دتا میں کہنا مولویو خدا دا نہ منو تسی ایک دوسرے دے خلاف کیچڑ اچھالنا تبرمہ بازی کرنا ایک دوسرے نو بے ایمان کافر مشرک کہنا اس بات کو گریز کرو مٹھاس دا درس دیو دنیا تے انقلاب آ جائے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو دین لے کے آئے وہ دین دنیا تے عام کر دیو مگر مٹھاس نال مگر محبت نال ادھر ویکھنا گلا لمبیاں نہ ہو جان جناب پیارے نبی ایک ویری صحابہ کرام تشریف فرمانے نا نبی دی سیرت دا وی پتہ لگے حضور کی لے کر کے آئے ادھر بنو سلیم قبیلے دا بندہ گوشت شکار کر کے لے آیا ایویں گلاں کردا آندا ہے کتے او محمد نامی بندہ جن نے گھر گھر اندر فساد پایا ہویا ہے استغفر اللہ اعوذ اللہ نبی سونے آقا دے بارے چے بات کہہ گیا آن والا کافر تے مطلق صحابہ غصے اندر آئے جذبات چاہے حضرت عمر کہندے نے اللہ دے سونے نبی جی پیارے نبی دے قریب ہو کے ہولے دینے بول دینے آہستہ بول دینے کیوں جو نبی دی زندگی اندر حضور دی زندگی تو بعد پیارے نبی دی قبر مبارک دے کول اچھا بولنا جائز نہیں اچھا بولنا گستاخی ہے نبی دی زندگی اندر نبی دی زندگی تو بعد حضور دی جتھے بات موجود ہوئے حضور دی بات نہ لو اپنی اپنے کسے بزرگ دی اپنے کسے محدث دی اپنے کسے علامہ دی کسے وڈیرے دی بات نو اچھا سمجھنا اے
نبی دی گستاخی ہے جڑا نبی دا گستاخ ہے میرے نزدیک او واجب القتل ہے نبی دا گستاخ واجب ہو اور ایک نہیں ایک ترمیم کرنے والے اور جنرل مشرف صاحب سن لو دیگر کوئی جنرل ہوئے کوئی کرنل ہوئے اے باپ بابان کے تول کہہ دینا چاہنے ہیں اللہ دے نبی دے گستاخ دی سزا اندر کوئی بندہ ذرہ برابر نرمی دی کوشش کرے گا ترمیم کرنے دی کوشش کرے گا اسی اللہ دی مہربانی نال کٹ جاؤں گے مر جاؤں گے خاندان نہ خاندان توتے ہو سکتے نے مگر اس بے ایمان جہنم رسید کر کے رہا گے اسی تے کہنے ہیں سگو سختی کیتی جاوے قانون اندر قانون اچ سختی کیتی جائے جیڑا اللہ دے نبی دی ذات نہ لو خدا تو بعد کسے ہور ذات نو اونچا سمجھے او وی گستاخ ہے نبی دی بات دی موجودگی اندر جو قرآن و حدیث دی شکل اندر موجود ہے اللہ دی بات تو بعد نبی دی بات نہ لو نبی دی گل نہ لو کوئی اپنی گل نو اپنے بڑیرے دی بات نو اونچا سمجھے او وی واجب القتل ہے اسمبلی قانون اندر اے شکا داخل ہونیاں چاہیدیاں نے او واجب القتل ہے او دی سزا قتل ہے او بندہ مرتد ہے جڑا نبی دی بات نہ لو اپنی اپنی کسے ہور دی بات نو اونچا سمجھے اسی تے ایتھوں تک کہنے ہیں ویرو اے پیارے نبی دی عظمت بڑی لیکن سن ذرا پیارے نبی نے اپنی زندگی اندر بڑے گستاخاں نو معاف بھی کیتا کئیاں نو سزاواں بھی دتیاں پر کہ نبی دی زندگی تو بعد متفقہ طور تے فیصلہ عام جو بندی علماء دا اہل حدیث علماء دا اہل سنت بریلوی علماء دا سارے علماء دا فتویٰ دے متفقہ طور تے حتی کہ شیعہ حضرات اس فتوی اندر موجود نے انہاں دا بھی متفقہ فیصلہ ہے جیڑا نبی دا گستاخ ہے او واجب ال نبی دے دنیا تو جان تو بعد کوئی ترمیم دی ضرورت کوئی ترمیم کر سکدا بلکہ قانون اندر انشاءاللہ اے سکہ اسی پاس کروا کے رکھاں گے پھر ویکھ لیا نبی دی بات نال کون اپنے کسے دی بات نوں کیا لئی کردا جی بھائی جی سنیا جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عمر ہولی دینے بول دینے بولو کیویں بول دینے آہستہ ہولے دینے کہندے سونے ہو مینوں اجازت فرماؤ میں گستاخ رسول دی گردن نہ اڑا دیاں ایتھے سونے محبوب دی مٹھڑی زبان بولی حضرت فرمایا نہیں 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 عمر نہیں علم بھی کوئی چیز ہے اخلاق بھی کوئی چیز ہے جیڑی بات میں اج وضاحت کرنی چاہندا میں دسیا نا محبت دا درس سونے پاک نبی نے کیسا پیارا دتا حضرت عمر سائڈ تے ہوئے اے بندہ کہندا ہے او تسی تے اتنی گل کردے ہو نا مینو قتل کرنے دا کہہ رہے ہو جے مینو ڈر نہ ہوندا لوگ جلد باز آکھن گے میں تے دی گردن اڑا دیندا نبی سونے دے بارے اندر کہہ رہے ہیں صحابہ ہور جذبات وچ آئے حضرت فرما رہے نے نہیں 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 صحابہ نہیں پیچھے ہٹ کے بیٹھ جاؤ صحابہ بیٹھ گئے اے بندہ بولیا کہندا حضرت تہاڈیاں کچھ کچھ گلاں تے سمجھ آن لگ گئیاں کیا بھی مٹھیاں بولیاں سمجھ مٹھیاں بولیاں سمجھ آن لگ کی جاندیاں نے بولو مٹھیاں بولیاں سمجھ آن ایویں تے نہیں میں نا عرض کر رہا کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا مسخر سارے جہاں کو شاہ ابرار نے کیا شکیم میں اس طرف سرکار کو ازا دینے کی ہوتی تھی چشمان رحمت ادھر آسیوں کے غم میں روتی تھی ارادے تھے اس طرف محمد کو مٹا ڈالے اور ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالے ارادہ ہے یہ اس طرف کہ دنیا کو نبی کے رستے پہ چلا ڈالے ارادہ تھا یہ اس طرف کہ محمد کو مٹا ڈالے ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالے حضرت فرما رہے ہیں نا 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 بھائی
آئی یہ کچھ نہیں آخنا یہ بندہ اس ویلے بولیا حضرت گلا سمجھ آن لگ گئی مگر میں تھوڑے کولو موت کا طلب کرنا چاہنا میرے کول گوج موجود ہے اگر یہ بولے تھوڑی گالیاں دے میں بھی کلمہ پڑھ لاں گا میرے پیارے نبی نے گو نال مخاطب ہو کر کے فرمایا یا سبو یہ گو ذرا بولے لا من آنا میں کوڑا اور گو بولی جے اے سبنا بادیو گو بول پہ تھی کہو گے گو نہیں کدی بولیاں میں کہنا روڑ بھی کدی بولے ہاں بول پہ جدو اللہ بلاوے ارنیا بول پہ جدو اللہ بلاوے نانا تم رو پہ جدو اللہ رواوے اے نبیاں دے موجزے ہویا کرتے ہیں جہے نبیاں دی نبوت تے دلیل بن جان یہاں اندر طاقت اور مرضی میرے تواڈے رب دی کار فرما ہویا کر دیے ہوں گو بولی جے حضرت جو فرمایا یا زبو گود اور باذب عربی اندر گو نو بولتے ہیں یا زبو گو ذرا بول من آنا میں کون ہوں گو بولی کہندی انت رسول رب العالمین تسی اللہ رب العالمین دے رسول اے بندہ اس ویلے کلمہ پڑھ جانا ہے کہندا اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ میرے نبی دی صورت بھی لاجواب حضرت دی سیرت بھی لاجواب خدا دا ذکر وا مصطفی صلی اللہ علیہ وسلم دے تذکرے سننا ذرا میں عرض کر رہا تھا دائیاں آ رہی نے بچیاں نوں لجان واسطے آدیا نے دائیاں لے کے بچے جا رہی نے دوروں سن دیا نے فلاں بیٹا فلاں بچہ سے جڑا عبد المطلب دا پوتا ہے وہ تے جماندروں یتیم پیدا ہوئے انہوں نے یہ نہیں پتا ترے یتیم اے یتیم ہی نہیں بلکہ ترے یتیم ہے عام یتیم سے لاوارث ہو جائے مگر یتیم ہو جائے جے دے نال اللہ دی مدد اللہ دا ہاتھ رائے عام یتیم انہاں نوں کوئی سہرا نہ کراوے کوئی لوگ یتیم نہ وی ہون دے بچیاں نوں انہاں دے والدین دنیا دی زمین دے سہرا کران واسطے لے جا اللہ فرمایا سونیا سہرا کروان والے تیرے تو کول ہے تاکہ دنیا نوں پتہ لگ جائے میں اللہ اپنے محمد نال میں اللہ کلا اپنے محمد نال اللہ سہرا کراوے آسمان پار جنتاں دیاں سہرا کراوے اور گل سمجھا جنا میرے پیارے محبوب عمر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے میں سن سنا کے دائیاں دوروں ہی چھڑ جاندیاں نے کئی بندے کہندے نے آندیاں سن ویکھ کے مڑ جاندیاں سن میں کہنا او نبی نو کوئی لین آوے آمنا دے چن نو تے چھڈ کے ٹر جاوے لکھن والا لکھتا ہی نہیں سوال ہی پیدا نہیں ہوندا جن نے میرے پاک محمد نو ویکھیا او سوہنے دی ہو کے رہ گئی حلیمہ ویکھیا نا سنیا جی ذرا حلیمہ سادیا یہ جا کے آنا دے کول جاندیاں نے نا کہندے نے آمنا مینوں پتہ لگیا تینوں اللہ نے پتر عطا فرمایا ہے تے یتیم مگر میں ہوں لے کے جانا چاہنی ہاں مینوں وکھاؤ تے صحیح بچہ وکھایا گیا آمنا تے ویدیاں ہی حلیمہ ویدیاں ہی رہ گئیاں جناب آمنا نو کہندے نے آمنا یہ وہ جا سونا تے اج تائیں جگ اندر ویکھیا ہی نہیں ویکھن اندر کیویں آوے کیوں جو آمنا دے لالا کسے ماں نے وہ جہ جنیا بھی نہیں حیران ہی ہو گئی کہندی میں اپنے شوہر نو پوچھ کے آواں شوہر دی فرما بردار ہے میرے نبی دی رضائی ماں دودھ دی ماں حلیمہ سادیا اپنے شوہر نو پوچھن گئیاں جا کے کہندیاں نے بچہ بڑا سونا ہے اے تے یتیم ہے کہندا ایڈا سونا ہے جڑا ایڈا مقدرہ والا لگدا ہے جنوں ویکھیا بھکھا لے جان بکول تیرے پھر ایڈے سونے نو چھڈ کے کیوں آئی ہے جلدی لے کے آ حلیمہ گئیاں جا کے پیارے نبی نو لے آندا ایویں اپنی چھاتی نال لایا حلیمہ دا بیان ہے میری چھاتی کہندیاں نے دودھ نال بھر جاندی ہے بھکھی رہن والی ٹکڑے سکے چبان والی پانی پی کے گزارا کرن والی غریب گھرانے اندر رہنے والی مگر سونے نبی نے ایویں چھاتی نو مو لایا چھاتی دودھ دودھ ہو جاندی ہے حضرت نے سجا پاسا چھاتی دا دودھ ادھا پیتا ادھا اپنے بھائی عبداللہ واسطے چھڑ دتا میرے نبی نے درد دتا جے لوگو نبی آیا جے
یتیما دات جتنا بھائیاں دات کھان واسطے نہیں آیا بلکہ بھائیاں دات بھائیاں تک پہنچان آیا جے نبی صلی اللہ علیہ وسلم دنیا سے آئے کون انکار کرتا ہے نبی سونے دی شان بڑی آلہ حضور دی ولادت سے باسعادت بڑی شان والی ہر ایک نوں پیاری رکھ دیئے ہر بندہ خوش ہوتا ہے لیکن جو نبی لے کے آئے اگر وہ نہ منو گے یاد رکھ لو ابو رابطے دے بارے اندر قرآن کہندا ہے قبط یدا ابی رہب مطب ما غنا عنہ مالہ وما کسب سیصلا نارن ذات لہب امراته حمال فالحطب ابو رابط کمینیا میرے نبی نو آ کے تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ اللہ فرمایا سالما کمینیا تیرے ہی ہاتھ کیوں نہ ٹوٹ جان تیرا عمل کمایا ہویا کوئی تینو فائدہ نہیں دے گا سیصلا نارن ذات لہب دہکدی ہوئی جہنم دی اگ اندر جھونک دتا جائے نبی سونے دے آنکھے نہ نہ لگے ایک بندہ کہنا جی بڑا پیار ہے جی آنکھے نہیں لگنا گستاخی کرنی ہے کیوں ویر منیر حسین شاہ صاحب کہنے نہیں جی آنکھے نہیں لگنا انہیں پیار بڑا ہے ٹھیکہ اسی پیار کا چکیا آیا ہے محبت بڑی ہے باپ کہنا پتر پانی پلا یہ کہنا جی صدقے جاواں ماری جاواں ابو جی جنڑی کول کماواں میٹھے ڈاڈے لگ دے ہو پیارا بڑا چہرہ ہے تو ادا چہرہ چھڈ کے میں پرا نہیں ہو سکتا وہ کہے گا پرا ہی ہو اگر صفائی ہو میرے کو لیندا کی یہ اے ہو جا تیرا پیار ہے کیوں جی آنکھیں لگنا محبت ہے پیارے نبی آمنہ دلال عرب دے در یتیم دی آنکھیں لگو اے محبت ہے جی آنکھیں نہ لگو سپاہے جتنی مرضی محبت ہوئے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے پیارے نبی دی محبت اندر ابو جہل دا سر پھاڑ دیتا سی وہ لاؤڑی آخیا سی کہ محمد دے چچے جیو دے نا یا مر گئے نے وہ جناب کہندا ہویا کی انہیں آخیا تیرے بھتیجے دا ابو جہل سر پھاڑ گیا ہے انہیں جا کے تلوار دی انی ماری ابو جہل دا سر پھاڑیا نبی کول آئے کہ میرے بھتیجا ہن خوش ہو جا حضور فرماندے سن چچا میرے بانے بانے سارا مکہ بکا دے وے سارے مکے دے مشرق مکا دے وے مکہ پورا اجاڑ دے وے مینو تامی کوئی خوشی نہیں ہوئے گی بھتیجا خوشی کیویں ہوئے گی فرمایا جو میں دین لے کے آیا وہ دین من لوے سے پھر خوشی دین منیا حضرت امیر حمزہ سید الشہداء بن گئے دین منیا تے جن نے دین نہیں منیا پاوے چچا ہے اللہ کہندا ہے قران وچ اونوں جہنم دی دہک دی ہوئی اگ اندر ستاں گا جڑا نہیں مندا پاوے نبی دا چچا ہے پاوے باپ ہے پاوے بیٹا ہے اے لمبیاں تاریخاں نے بلکہ منن والا پاوے کوئی حبشے دا بلال آ گیا ہے قدماں وچ بیٹھ گیا تے حضور جنت وچ سیر کرن جان تے حضرت بلال اگے اگے ٹریا پھرے یہ ہے منن دا فائدہ نہ مننے تے پاوے اگ دے انگاریا طرح دگدا ہوئے ابو لاب کہندے وی تاں ہی سن خوبصورت بڑا سی سونا جڈا مرضی ہوئے رشتہ داری جنی مرضی مضبوط ہوئے دین نو نہ مننے او تے نبی دے خاندان تو خارج کر دتا جاندا ہے حضرت نوح دے بیٹے نے نہیں منیا سامنے ضرب ہو گیا اللہ فرمایا انہ لیس من اہلک یہ تیری حال سنی کیوں جی گل سمجھ آئی ہن گل دی وضاحت کریے ہن اگے بات چلے بحث کر رہا نا آ ویکھو حلیمہ کہندیاں نے اسی جان دیا تیاریاں کر لیا تے ڈاچی تے لے کے میں بہ گئی ادھر حارث میرا خاوند ڈاچی نو اٹھاندا ہے مگر اٹھن دا نام نہیں لیندی ہلدی نہیں او بڑا حیران ہے میری سواری کمزور ضرور ہے مگر ضدی نہیں کدی ضد نہیں کیتی کہ اج کی گل بن گئی بچہ میرے وال کرے نا حضور چوک کے اگے کیتا ہے نا تے ڈاچی چھال مار کے اٹھ کے دوڑ پئی فورن کہندا ہے حلیمہ یہ انج لگتا ہے بچہ تے جویں سردار بنے گا انہوں اجے نہیں پتا اے جگہ تے جہاناں دا تے نبیاں تے نوریاں تے ناریاں فرشتیاں دا بھی سردار بنے گا اے امام بنے گا تے نبیاں دا بھی فرشتیاں دا بھی تے جنہاں تے انساناں دا بھی امام بنے گا امام اعظم تے سونا محمد بنے گا صلی اللہ علیہ وسلم انہوں اے نہیں پتا جے تک ہن لے کے جناب داچی دوڑ دی جا رہی ہے نا دوڑی دوڑی داچی دوڑی تیزی نال میں پہلے والیاں دائیاں نو ایویں عبور کر دی جا رہی ہے نا ادھر آوازاں دیندیاں نے عورتا نی حلیمہ سواری اوئے یا سواری تبدیل کر کے آئی ہے کہندی اصل نہیں لے لے سواری تے اوئے مگر سوار تبدیل سواری اوئے مگر سوار تبدیل سٹیج اوئے مگر خطیب تبدیل
تبدیل سواری ہوئے مگر سوال تبدیل ہوں اگے چلو نہ ذرا جناب آواز عورتوں کی آواز دیا نے کیوں اینی تیز چاچیوں دڑائی جانی ہے کیڑی دنیا کی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز چاچیوں دڑائی جانی ہے سانو دس نی حلیما چاچی کیوں نہیں رکدی سانو دس نی حلیما چاچی کیوں نہیں رکدی جی روک لیے اوے جاندی پیر پٹ دی ساڈے کولوں کہندیاں نے سانو دس لی حلیما چاچی کیوں نہیں رکدی جی روک لیے اوے جاندی پیر پٹ دی کیڑی چیز جیڑی ساڈے تو چھپائی جانی ہے کیوں ایلی تیز چاچی نو دڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں ایلی تیز چاچی نو دڑائی جانی ہے اما جان حلیما جواب دیندیاں نے جنوں چھڈیا تساں لے یتیم جان کے میں تے چک لیا دلاں دا حکیم جان کے جنوں چھڈیا تساں لے یتیم جان کے میں تے چک لیا دلاں دا حکیم جان کے تائیوں جناب چن آملاں دا جولی وچ پائی جنیاں تائیوں ایلی تیز ڈاچیاں دڑائی جنیاں پوری دنیا دی دولت کمائی جنیاں تائیوں ایلی تیز ڈاچی نوں دڑائی جنیاں کہندیاں نے او ذرا ٹھہر جائی مکھڑا وکھائی جائی نی ساڈی سُتی ہوئی قسمت جگائی جائی نی ذرا ٹھہر جا او ذرا ٹھہر جائی مکھڑا دکھائی جائی نی ساڈی سُتی ہوئی قسمت جگائی جائی نی کیڑی چیز جیڑی تو ساتوں چھپائی جانی ہے کیوں اینی تیز چاچی نوں دڑائی جانی ہے کہندی لال آملاں دا چن آملاں دا جھولی وچ پائی جانی تائیوں اینی تیز چاچی نوں دڑائی جانی چن آملاں دا جھولی وچ پائی جانی تائیوں اینی تیز چاچی نوں دڑائی جانی جاندیاں جاندیاں اپنے گھر پہنچدیاں نے نا اپنی بیٹی شیما نوں کہندیاں نے شیما ویکھ نی اللہ نے تینوں ویرا محمد عطا فرمایا شیما ویکھ تے صحیح لا ویکھ اللہ نے تینوں ویرا محمد عطا فرمایا کیڈا سونا ویرا محمد عطا فرمایا اللہ اکبر سبحان اللہ اتنا میرے کول ٹائم نہیں جی ساریاں سفارشاں اج تہاڈیاں پوریاں کراں ہن ساریاں سفارشاں میرے تو پوریاں نہیں ہوندیاں ساری رات گزر جائے گی میں اپنا ٹائم ٹیبل لے کے آ اللہ دی مہربانی نال ہاں جی اللہ دے فضل نال ہن زیادہ رکے رہ کے لکھن دی لوڑ نہیں انیاں سفارشاں ہن میں کیویں پوریاں کراں ساریاں لو جی میں عرض کر رہا ادھر ویکھیا حلیما سادیا تے اپنی بیٹی شیما نوں آکھدیاں نے شیما بیٹی ویکھے نا ایڈا سونا ویرا اللہ نے تینوں عطا فرمایا اور شیما اپنے ویرے محمد نو نالے تے ہاتھ وچ لے کے ہتھاں وچ لوریاں دے دیے نا تے بول مٹھڑے مٹھڑے بول دیے حضور دی لمبی زندگی دیاں دعاواں کر دیے تے انہاں نو اپنے شیراں اندر ان سمیٹیا نا کہ دائی حلیما دے ادھر پہلے شیما دی بات سنے نا دیندی اے شیما لوری دیندی اے شیما لوری محمد محمد فرما کے جھولا اے شیما جھولا جھولا رہی ہے نا گھر کہندی یا ربی اب کھیلا نا محمد فرما کے دیندی اے لوری شیما جھولا جھولا کے یا ربی ربی اب کھیلا محمد فرما کے جھولا جھلندی نارے منگدی دعا جھولا جھلندی نارے منگدی دعا اللہ یہ دے ہی نام لکھ دے میری آسان ماں جوانی لمی عمر اے پا کے دندی اے لوری شیما بینا جلاون جھولے ویرے میں سچ دے بینا ویر کنے پیارے میں لگ دے شیما دا پیار دستا ذرا لوری سنا کے او لوری کیویں یا ربی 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 یا ربی اب کھلانا محمد یا ربی اب کھلانا محمد صلی اللہ یا ربی اب کھلانا محمد ورما
شیما اپنے ویری نو ایویں کلیجے نال لاندی ہے عربی زبان دے جملے بولدی ہے کہندی ہاذا اقلی لن تلد امی اے دا ترجمہ سنیا جے کیا رنگ بج گئے کہندی اے میرا اے ویر مینو بڑائی بڑائی پیارا اے آدھا کھلی لم تل دومی میرا اے ویر مینو بڑائی پیارا اے وامے نمانے جمیا برتانی ہمارا اے جیڑا دین دی گل منوے دین نال پیار پلوے وامے آمانے جمیا برتانی ہمارا اے سنیا جے سنیا جے سنیا جے میرے ویر کہندیاں نے ولے سنے واسرے ابھی او امی اس تو پہلے بولی بولدیاں نے کہندیاں نے میرا اے ویر مینو میرا اے ویر مینو بڑائی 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 پیارا اے باویں نہ مانے جمیا پر تاوی ہمارا اے ایتھے میں کیا کچھ دی ٹوری ویرا کدی جھولے وچ پا کے اگلی بولی سو کہ نسلو نا چاچے بابے شک نکائی اتنی بتائی جدڑی یہ دن آئی لک لائی خدائی پیار یہ دن آ کے دینی لوری شیوا اگے میں لکھے دینی شیوا ویرے بول نہیں لپ دے ویر ملیا اے بدل لے رب دے شیما اگر کوئی پاکستان دی بہن ملک پورا ویچے کالا تے کو جا جا ویرا وی نہ لبے تیرے ویر جیسا شیما اللہ نے سانی بنایا ہی کوئی خدا دی ساری خدائی ویچے تیرا ویرا محمد نہیں لب سکدا ایتھے میں لکھے نا شیر پھر میں آکھا کہندی اے شیما ویرے مل نہیں لب دے اے مینو جو ویر ملیا اے فضل میرا دے دولت خدائی لپی ویرا چولی جبا کے دندی اے لوری شیما اگے میں جملے جوڑ لیا ایک دن سکندری جلسے تے جا رہا تھا شیر بن لگ گئے میں آکھا شیما کہندی ہوئے گی سورت دی لشکا مارے چہرہ میرے ویر دا سورج دیا چمکا مارے میرے ذہن اندر خیال آ گیا لوگ کہن گے اناڑی بندہ ہے گل بڑی بڑی کوئی نہیں ہے جوڑی جوڑے سورج کیڑی چیز تھی ذہن پل دیا تو پھر صحیح جملے بڑے میں آخیا پھر شیما ضرور آتی ہوئے گی کہ سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کیوں جی ہوں تے کوئی اعتراض نہیں نہ رہ گیا سورج نو مات کردا سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی ہوتی نظراں میرے تے پا کے زندگی لوڑی شیما جھولا جھلا کے یا ربی اب سلالا محمد فرما کے دندی لوڑی شیما اگے میں نے کیا شیما کہندی او جھولا چہرا پہنا میرا اے ویر جے مینوں اتایا ویرا میرے رب قدیر جے میں کیا شیما کہندی ہے بھائیاں نے دھنا شیما ویرا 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 برما کے دیندی ہے لوڑی شیما جھولا جے ایتھے ہی بدن تے میں اپنے جذبات کا اظہار کیتا میں کہ نبی محمد لوکو میرا اے تیر جے نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے کیوں جی کوئی ناراض تے ہن ناراض کتھوں سارے من لو پیر سونے محمد نو اپنا راہبر سونے محمد نو مرشد سونے محمد نو اپنا ماوا تے مرزا سونے محمد نو اپنا آقا تے مولا سونے محمد نو اپنے نبی کولو پوچھو اپنا لیڈر تے قائد منو قائد آدم سونے محمد نو پھر انج گل ہوئے گی نا نبی محمد لوک ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچو موتی اخیر جے بایان دھما کاری محمد محمد کہلا کے لائیان جھڑیاں کاری ذکر خدا و ذکر مصطفیٰ سونا کے
لگائیاں جڑیاں کاری ولادت مصطفیٰ سونا کے لیندی اے لوری شیما جیڑیاں بھینا ربا اس تو پہلے تو اور گل سن لے ایمان تازہ ہو جان میرے اللہ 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 میرے اللہ اے جو شیما دی لوری تیرے آ بندیاں تیرے فضلو ہی جوڑی ادی میرے استاد قاری عبد الحفیظ اللہ انہاں دی زندگی صحت نال دراز فرمائے انہاں شیر جوڑے ادے میرے تو جڑ گئے میں حالانکہ شاعر نہیں ایک ادنا جا طالب علم تیرے آ بندے مگر استاد شگر دا کمال نہیں تیرے آ بندے آ تیرے فضلو ہی جوڑی انہاں کرتا ہے منتا داری عرضا سنا کے کر لے قبول تیرا رحمت دا پا کے لیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب دلانا محمد محمد صلی اللہ یا ربی اب دلانا محمد ورما جیڑیاں بھینا ربا ویران کو ترسیاں جیڑیاں بھینا ربا ویران کو ترسیاں شیما دی لوری سن کے اکھاں برسیاں اللہ انہاں نوں ویرے دیوی تو فضل فرما کے اکھواں ویر لیندی اے لوری شیما جلاں تے ویر چھڈ کے بھینا پیاریاں جنت فردوس پہنچے مار اڑاریاں اللہ انہاں نوں صبر دیوی تو رحم فرما کے کیا جو بھی آمین لیندی اے لوری شیما لوری تیرے اس کاری سنائیے بھینا تیرا سدنا پسند فرمائیے ان لوری حلیمہ والی ان لوری حلیمہ والی جاواں گے سنا کے کہ سناواں گے آ کے کیا بھائی بولو سنا کے ہوں لوری حلیمہ والی سنائیے بات جما کے ہوں سنو ذرا دائی حلیمہ دے محمد نو لوریاں نوری ملائک گج دے جھولے دیا ڈوریاں حلیمہ اس منظر نو بیان کردی ہے نا جدوں فرماندی ہے میں اپنے ویرے بیٹے نو جدوں جھولے چ پا کے دور نکل جاندی میرا بیٹا روندا میں جے ویکھدی تے اپنے آپ بیٹا میرا چپ کیتا ہویا ہوندا او جھولا اپنے آپ لیا ہوندا سی اللہ دے نورانی فرشتے نوری فرشتے آ کے جھولا جلا لگ جاندے سن اس منظر نو استاد پھر اس جوڑیا شیر آمد دائی حلیمہ دے محمد نو ڈوریاں نوری ملائک گج دے جھولے دیا ڈوریاں تم دی پچھلی ہر دم قدماں تے بوسے دیندی چمتی پچھانی ہر دم قدماں تے بوسے دیندی حلیمہ کہندیاں نے اگر میں قدماں وال ہونی ہاں قدم سونے نبی دے چم لے دیاں ہاتھ میرے ہتھاں جاندے نے ہتھاں تے بوسے دین لگ جاندیاں نے اگر ہونٹاں نوں چمدیاں نے ہونٹاں نوں او جناب چمدیاں نے تے رج رج کھچ کے چمدیاں نے اس منتر نوں ایویں پیش کیتا گیا نا کہ چمتی پچھانی ہر دم قدماں تے بوسے دیندی چمتی سونے ہتھاں بالا گوریاں دائی حلیمہ دے محمد نو لوریاں نوری ملائک گج دے جھولے دیا ڈوریاں زمرا پاک سونا جنت دیا حورایاں زمرا پاک سونا جنت دیا حورایاں سونے نو تکدیاں جاواں جویں چن نو چکوریاں دائی حلیمہ دے محمد نو لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں غائب دیاں دائیاں آواں سونے نو تکدیاں جاواں جویں جوئیاں اوناں دے دلاں دیاں چوریاں دائی حلیمہ دے محمد نو لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں اگلی گل سن رہا اللہ اکبر دائی دے پاک بلے
محمد جس دے ولے میں کہنا ساڈے نے باغ ولے محمد جنا ولے کیوں جی دائی علی مادی نوری ارزوری ہے دائی دے باغ ولے محمد جس دے ولے شکران بنا لے گھر گھر بھر کے کٹوریاں دائی حلیمہ دے وے محمد نوریاں سواریاں کمزور لاغر چلن تو ہوئیاں یاجد مکی سواری کی تھی ہوئیاں شاگوریاں دائی حلیمہ دے وے محمد نوریاں شان حبیب دیاں پچھو حلیمہ تو لو شان حبیب دیا پترو حلیما کولو شان جان جیڑیاں اکلو نے کوریاں دائی حلیما دے وے محمد نو لوریاں نوری ملائک کج دے جھولے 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 دیا ڈوریاں اگلی گل سن رہا بوری دا بستر پاوے دے کھجیاں دا تکیا لاوے بوری دا بستر پاوے دے کھجیاں دا تکیا